آج کتنے اوہ نبی پاک نو جس شعبے چ دیکھیں گا اچھے نظر آؤں گے. یہ فرانس کے کتے کو کیا پتا ہے مصطفیٰ کا شان کتنا اونچا ہے. مٹتے ہیں مٹ گئے ہیں مٹ جائیں گے عطا تیرے، نہ مٹا ہے نہ مٹے گا. کملی والیا کبھی چرچا تیرا. انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک ھو الابتر. سونیا تینوں مٹان والے مٹا دیاں گا. نبی چن وال منہ کر کے کتا پونکے تے چن نبی چل بھی چمکدا ہے تے چن اج بھی چمکدا تے چن قیامت تک چمکتا رہے. چاند دی صحت تے اثر کی پینا ہے کتا پونکتا رہے. ہاں اللہ جاندہ میرے نبی دا شان کیسا ذرا سنیا جاتے آنل. مشرق چے میرے محمد دا نام، مغرب چے میرے محمد دا نام، شمال چے میرے محمد دا نام، جنوب چے میرے محمد دا نام، لیندے چے میرے محمد دا نام، چڑھدے چے میرے محمد دا نام، دکھن چے میرے محمد دا نام، پربت چے میرے محمد دا نام، ظاہر چے میرے محمد دا نام، باطن چے میرے محمد دا نام، لو چے میرے محمد دا نام، قلم چے میرے محمد دا نام، علم چے میرے محمد دا نام، علم چ میرے محمد دا نام، اولا چ میرے محمد دا نام، عرفہ چ میرے محمد دا نام، اجمل چ میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، عرش تے میرے محمد دا نام، فرش تے میرے محمد دا نام، حسب چ میرے محمد دا نام، نسب چ میرے محمد دا نام، حسن چ میرے محمد دا نام، کرمے چ میرے محمد دا نام، تابہ چ میرے محمد دا نام، تورات چ میرے محمد دا نام، زبور چ میرے محمد دا نام، انجیل چ میرے محمد دا نام، قرآن چ میرے محمد دا نام، حدیث چ میرے محمد دا نام، رہبر چ میرے محمد دا نام، کلمے چ میرے محمد دا نام، حدیثاں چ میرے محمد دا نام، بخاری چ میرے محمد دا نام، مسلم چ میرے محمد دا نام، موطا چ میرے محمد دا نام، ماجہ چ میرے محمد دا نام، ترمذی چ میرے محمد دا نام، نسائی چ میرے محمد دا نام، طبرانی چ میرے محمد دا نام، مشکات چ میرے محمد دا نام، اجمل چ میرے محمد دا نام، اکمل چ میرے محمد دا نام، جمال چ میرے محمد دا نام، کمال چ میرے محمد دا نام، حسینہ چ میرے محمد دا نام، جمیلہ چ میرے محمد دا نام، رؤوف چ میرے محمد دا نام، رحیم چ میرے محمد دا نام، ریاضت چ میرے محمد دا نام، عبادت چ میرے محمد دا نام، لیاقت چ میرے محمد دا نام، لطافت چ میرے محمد دا نام، شرافت چ میرے محمد دا نام، قول چ میرے محمد دا نام، فعل چ میرے محمد دا نام، رفت چ میرے محمد دا نام، بلندی چ میرے محمد دا نام، عقل چ میرے محمد دا نام، فہم چ میرے محمد دا نام، شعور چ میرے محمد دا نام، دنائی چ میرے محمد دا نام، بڑائی چ میرے محمد دا نام، رفت چ میرے محمد دا نام، بلندی چ میرے محمد دا نام، عبادت چ میرے محمد دا نام، زہد چ میرے محمد دا نام، تقوی چ میرے محمد دا نام، طہارت چ میرے محمد دا نام، عبادت چ میرے محمد دا نام، ریاضت چ میرے محمد دا نام، شان چ میرے محمد دا نام، آن چ میرے محمد دا نام، رفت چ میرے محمد دا نام، بلندی چ میرے محمد دا نام، زہد چ میرے محمد دا نام، جرت چ میرے محمد دا نام، بہادری چ میرے محمد دا نام، تقوی چ میرے محمد دا نام، مسجد چ میرے محمد دا نام، منبر چ میرے محمد دا نام، مکے چ میرے محمد دا نام، مدینے چ میرے محمد دا نام، دنیا چ میرے محمد دا نام، ملکاں چ میرے محمد دا نام، صوبیاں چ میرے محمد دا نام، ڈویژن چ میرے محمد دا نام، ضلع چ میرے محمد دا نام، ضلع چ میرے محمد دا نام، ٹونا چ میرے محمد دا نام، یوسی چ میرے محمد دا نام، دیہاتا چ میرے محمد دا نام، اسمبلی چ میرے محمد دا نام، سینٹ چ میرے محمد دا نام، آئین چ میرے محمد دا نام، دستور چ میرے محمد دا نام، منشور چ میرے محمد دا نام، رفت چ میرے محمد دا نام، بلندی چ میرے محمد دا نام، اولا چ میرے محمد دا نام، عرفہ چ میرے محمد دا نام، سینٹ چ میرے محمد دا نام، آئین چ میرے محمد دا نام، دستور چ میرے محمد دا نام، منشور چ میرے محمد دا نام، اسمبلی چ میرے محمد دا نام، سینٹ چ میرے محمد دا نام، فجر چ میرے محمد دا نام، اذانہ چ میرے محمد دا نام، تکبیراں چ میرے محمد دا نام، فجر چ میرے محمد دا نام، ظہر چ میرے محمد دا نام، عصر چ میرے محمد دا نام، مغرب چ میرے محمد دا نام، عشاء چ میرے محمد دا نام، تہجد چ میرے محمد دا نام، شراق چ میرے
محمد دا نام چاشت چ میرے محمد دا نام جمعے چ میرے محمد دا نام عید چ میرے محمد دا نام قبر چ میرے محمد دا نام منکر چ میرے محمد دا نام نکیر چ میرے محمد دا نام سوال چ میرے محمد دا نام جواب چ میرے محمد دا نام لیندے چ میرے محمد دا نام چردے چ میرے محمد دا نام دکھن چ میرے محمد دا نام کوثر تے میرے محمد دا نام شفاعت چ میرے محمد دا نام شفاعت چ میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام کلمے چ میرے محمد دا نام فرائض چ میرے محمد دا نام زبور چ میرے محمد دا نام انجیل چ میرے محمد دا نام قرآن چ میرے محمد دا نام بخاری چ میرے محمد دا نام مسلم چ میرے محمد دا نام ماجہ چ میرے محمد دا نام موتا چ میرے محمد دا نام مشکات چ میرے محمد دا نام اجمل چ میرے محمد دا نام اکمل چ میرے محمد دا نام جمال چ میرے محمد دا نام کمال چ میرے محمد دا نام شرافت چ میرے محمد دا نام زہد چ میرے محمد دا نام قناعت چ میرے محمد دا نام سخاوت چ میرے محمد دا نام عبادت چ میرے محمد دا نام ریاضت چ میرے محمد دا نام عبادت چ میرے محمد دا نام جرت چ میرے محمد دا نام روف چ میرے محمد دا نام رحیم چ میرے محمد دا نام شرافت چ میرے محمد دا نام میراج چ میرے محمد دا نام نبیاں چ میرے محمد دا نام رسولاں چ میرے محمد دا نام امامت چ میرے محمد دا نام شریعت چ میرے محمد دا نام فلک چ میرے محمد دا نام ملک چ میرے محمد دا نام لاؤ چ میرے محمد دا نام مبعوث چ میرے محمد دا نام عبادت چ میرے محمد دا نام خلق چ میرے محمد دا نام خلاق چ میرے محمد دا نام خلاق چ میرے محمد دا نام کردار چ میرے محمد دا نام میں مکدی گل مکا دیواں او تھا تھا نہیں جت میرے محمد دا نام نہیں سب کہہ دو صلی اللہ میں اس بزرگ نو دیکھے ہے لال داڑھی قسمیں جنی دفعہ میں نام لیا میں امید ہے درود ہی پڑھ دے رہے اللہ عمر چ برکت فرمائے سلوٹ یو آپ کو سلوٹ کرتا ہوں میں دیکھا تھا میں نے آنکھ کھول کر اور میں نے دیکھا اتنے مجمع میں یہ جتنی سانس پہ میں نے حضور کا ذکر کیا ذرا سنیں دھیان سے میرا نعرہ کیا مارنا ہے ہاتھ کھڑے کر کے کہہ دیں یہ فراس کے کتے تک وات جائے او چلیا تو فراس کہنا ہے تیرا ملک پوے پانڈے چ اسی او تھانیوں مندے جتے حضور دا نانا ہوئے اچھی کہنا ہے او تھا تھا نہیں جتے میرے محمد دا ابھی واز نہیں او تھا تھا نہیں جتے میرے محمد دا